دین محمد زانی واسطے شادی شدہ زانی واسطے کی حکم؟ اللہ کے محبوب کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا کہ تھوڑی تورات دے اندر کی حکم ہے شادی شدہ زانی واسطے؟ انہاں آکھا جی اساں تورات دے اندر زانی دا حکم کوئی نہیں پڑھیا۔ اس وقت یہودیاں دا عالم عبداللہ بن سلام ہے، حالے انہیں اسلام قبول نہیں کیتا ہی۔ انہوں نے ارشاد فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سارے جھوٹے اے جھوٹ بول رہے ہیں، تورات شادی شدہ زانی واسطے رجم دا حکم موجود ہے کہ انہوں سنگسار کر دے اور رجم کر دے۔ اللہ دے محبوب کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا بھائی جاؤ تورات دی کتاب لایا۔ تورات دی کتاب لائی گئی، اللہ دے محبوب فرمایا اس نو کھولو۔ جس ٹائم کھولا گیا تو وہ جڑا تورات دا حوالہ وکھاونا لائی نا اس اپنے ہاتھ نال اس نو چھپا لے تے رجم دا حکم لکھا ہوا ہے۔ حضرت عبداللہ بن سلام کیونکہ حالے اسلام قبول نہیں کیتا ہے لیکن تورات دے عالم ہیں، آپ ارشاد فرمایا اس بدبخت نو آکو اپنا ہاتھ اتنا کرے۔ تو جس ٹائم اس ہاتھ اپنا اتنا کیتا تو موجود ہے کہ تورات دے اندر زانی دا حکم ہے کہ اس نو سنسار کر دیتا ہوں۔ مسئلے دی حد تک تو سن پہنچ گئے ہو سو بحقیقت لکاونا مومنہ دا کام نہیں ہے، حقیقت تے پردے دے ہونا مومنہ دا کام نہیں ہے، یہودیاں دا کام۔ سبحان اللہ۔ بیت تین قسم دی، اہل بیت، بیعت نہیں بیت، اہل بیت جنہوں دے بیت دن گھر نو، آلہ دن گھر آلے۔ اللہ دے محبوب کریم علیہ الصلوۃ والسلام جڑا اہل بیت ارشاد فرمائے، شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی علیہ رحمہ ارشاد فرمائے نے اہل بیت تین قسم ہیں۔ ایک نو ادن بیعت سکنا، ایک بیعت نسب، ایک بیعت ولادت۔ بیعت سکنا ہے جڑی کریم آقا دی ازواج مطہرات ان میرے کریم آقا دے پردے دے اندر باون علیاں پردے دار تمام ازواج مطہرات تمام امہات المومنین سیدہ خدیجہ الکبریٰ تو لے کے تے ماریہ کتبی تک 9 بعض روایات 11 ساری ازواج مطہرات کریم آقا دی آل بیت۔ سبحان اللہ۔ والے تعاون دا مقصد باون دا مقصد گرمی تکلیف کرن دا مقصد اپنے عقیدے دی حفاظت۔ اس موجودہ دور عقیدے دی حفاظت لازم ہے کیونکہ ہر چوراہے تے ہر موڑ تے کوئی ممبر دی شکل وچ، کوئی مسجد دی شکل وچ، کوئی عالم دی شکل وچ، کوئی مولوی دی شکل وچ، کوئی پیر دی شکل وچ، ہر بندہ دین دا تے ایمان دا ڈاکو بن کے کھڑا ہوئے، عام بندے نو پہچاننا بڑا مشکل ہوئے۔ اس واسطے کوئی حاصل ہو سی، کوئی علم، کوئی گل پتے ہو سی تو پھر پتہ لگ جا سی بھئی یہ میرے راہ نو روکن والا، میرے رستے تو منع کرن والا ہے، اس رستے تے تو نہ جا جڑا روکن والا ہے واقعی میرا چاون والا ہے کہ میرا خیر خواہ ہے یا میرا دشمن ہے۔ سبحان اللہ۔ بیعت سکنا جڑی کریم آقا دے گھر وچ میرے کریم آقا دے نکاح چاون والیاں ساری اہل بیت۔ بیعت نسب میرے کریم آقا دا نسب جی تو چلا ہے، عبد المطلب تے بنو ہاشم سارے دے سارے اہل بیت۔ تے بیعت ولادت جو میرے کریم آقا دی اگاں اولاد چلی ہے، سیدہ کائنات علی المرتضیٰ حسن و حسین سارے اہل بیت۔ سبحان اللہ۔ تھوڑی اور گل کھول کے سمجھ آ جاسی، میرے کریم آقا کملی دے اندر چھپا کے جڑا اعلان فرمایا ہاں اولائے اہل بیتی، ایدہ مطلب ہی ہے، ایدہ مطلب بڑا واضح تے کھلے تمام تفاسیری تے حکم موجود ہے کہ ہمیشہ یہ اصول ہے نا، دوارے کولی اصول ہے بھئی اگر دو برادریاں ایک مائی صاحبہ جڑی اور برادری دی ہوئے، خامد اور برادری دا ہوئے، مثلا ڈوگر برادری نال خامد تعلق رکھتے ہیں، راجپوت فیملی نال عورت تعلق رکھ دیئے تا نسب ان ڈوگر پیدرہ نال چلنا نا، ڈوگران دا نام ہونا نا، اس عورت دا نام دا نہیں ہونا۔ لیکن اتھا ابو طالب دے گھاری چو بیٹا علی المرتضیٰ ہے تے عبداللہ دے گھرو فاطمہ تو زہرہ ہے تے قیامت تک اللہ خصوصیت ارشاد فرمائیے فاطمہ تو زہرہ دا نسب علی المرتضیٰ المنصوب نہیں ہونا، محمد عربی المنصوب ہونا ہے۔ اس واسطے میرے کریم آقا ارشاد فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، آئے اللہ میری یہ اہل بیت ہے۔ سبحان اللہ۔ سمجھ آگے مسئلہ کہ کریم آقا دا داد کا خاندان عبد المطلب دی جتنی اولاد جنہوں نے اللہ ایمان دی حالت اس دنیا تو اپنے کو بلایا وہ سارے دے سارے اہل بیت اور کریم آقا دی بارگاہ آپ دے گھر مبارک آپ دے حجرے مبارک راون والیاں آپ دے نکاح مبارک چمن والیاں ساریاں عائشہ صدیقہ خدیجہ الکبریٰ حضرت میمونہ ام حفصہ ام حبیبہ جتنی آپ دی ازواج مطہرات ساری دی ساریاں اہل بیت۔ سبحان اللہ۔
اور اگر کوئی بندہ کہ میں اہل بیت نال پیار کرنے والا اہل بیت نال محبت کرنے والا تے سید کائنات عائشہ صدیقہ دا نام ہے تو چہرے تے وٹ پائے داوے تے سمجھ لے مومن نہیں منافق ہے سبحان اللہ اگر واقعی میں اہل بیت نال پیار ہے تے صحابہ نال پیار ہے تو پھر علماء فرمائے اگر منافق دی پہچان کرنی ہوئے تا یا علی دا نال ہے یا امیر معاویہ دا نال ہے علی دا نال لوڑ نال اگر اودے دل وچ بغض علی ہے تے اودے متھے تے وٹ پائے جامنی ہے اودے چہرے تے 12 وٹ جامنی تے امیر معاویہ دا اگر تو نال لے لیا تے صحابہ دا بغض رکھن والے دے چہرے تو پتہ لگ جاسی اس آکھنا نہیں نہیں امیر معاویہ دا نام کیوں لے رہے سن امیر معاویہ دا وہی مقام تے وہی عزت تے شان ہے جدی تمام صحابہ تھی اور میرے کریم آقا نے اعلان فرمائے اصحاب کن نجوم اقتدیتم بأیہ مقتدیتم میرے تمام صحابہ ستارہ دیوانے دن سیدنا امیر معاویہ یہ رخ شامل ہے سبحان اللہ اپنے ایمان دی حفاظت کر اس وقت موجودہ دوری چ ایمان دی حفاظت لازم ہے تے جڑا صحابہ نال پیار تے اہل بیت نال پیار دا اعلان تے کرے تے علی المرتضیٰ دے نام تے چہرے تے وٹ پائے ناوے تے سمجھ لے منافق ہے سبحان اللہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ اہل بیت ہی ہیں تے آپ صحابہ کی شامل ہیں تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اللہ دے محبوب کریم دے محبوب صحابی اگاں گل اگر تساں اگاں چلنا ہے بھئی یزید کیڑی شے ہے لعنہم اللہ الہ یوم القیامہ اس تے اللہ دی لعنت ہے اور قیامت تک بستی رہنی ہے اور ہر بندے ایماندار اس میں آکھنا ہے لعنتی ہے یزید ملعون ہے یزید پلیت ہے یزید جن اندر ایمان دی دولت ہے اسے ہی فتویٰ دینے کا یزید لعنت سبحان اللہ اے پیغام آستانہ عالیہ حضور حضرت سید محمد عبداللہ شاہ آئے ہیں میرا پیغام نہیں ہے اے پیغام آستانہ عالیہ حضور حضرت سید محمد عبداللہ شاہ آج دے آخری خطاب دے الفاظ یہ حضور سید محمد فراز شاہ دامت برکاتہ العالیہ دے یہی الفاظ ان آخر دے آج کہ جیدے دلی چ علی المرتضیٰ دا بغض و منافق ہے تے جیدے دلی چ امیر معاویہ دا بغض ہے وہی گمراہ تے منافق ہے مومن نہیں ہو سکتا سبحان اللہ اگر یزید دی پلیتی یزید دا کردار وہ تو تساں تو دادیاں دے ہو نا بے دادی کربلا مار کے کربلا تباہی رجب تو شروع ہو گیا جس ٹائم اس بدبخت اپنے بابے دی لاش چھپا کے تے اعلان کیتا جانشینی دا ایک تاریخ جڑے مورخ اس قسم دے جملے ادا کر دیں ہاں بھئی امیر معاویہ وصیت لکھے وہ بدبخت ہیں امیر معاویہ دے وصال تو بعد کائی نہیں تے اس اظہار ہی نہ کیتا بھئی امیر معاویہ دے وصال ہو گئے مسند اس تے جانشین تے بائے کے خلافت اعلان کرن تو بعد اودے جڑے اپنے حواریان جڑے اس دے ہم عقیدہ لوگاں انہاں لوگاں نو اپنا قائل کرن تو بعد اعلان کرن تو بعد اس پیغام دیتا کہ امیر معاویہ دا وصال ہو گیا اس واسطے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس کھیڑ شامل کرنا اپنے ایمان نو خطرہ پاون والی گل ہے ایمان دا خطرہ مول لون والی گل باقی الحمدللہ اساں مسلمان ہیں اور اساں وہ مسلمان نہیں ہیں بھئی یا تا کتاب نو چھوڑ دیتا یا اہل بیت نو چھوڑ دیتا سارے ایک ہاتھ کتاب ہے تے دوسرے ہاتھ اہل بیت تے صحابہ دی عقیدت اور محبت سبحان اللہ بچے دے الفاظ جذبات ہیں کیونکہ بچہ ہی آلے لیکن وہ دی تقریر دا جڑا خلاصہ میں اس سے جنال ہی تھانو ٹچ رکھدا اور تھوڑا تھوڑا دونوں میں وضاحت کردا جاواں سبحان اللہ ماشاءاللہ تو آپ غور کرو تو مولیاں دی سائڈ تے نہ جاؤ اور سانو یہی تو مرنا ہو گیا نا بھئی اساں کدی سارے پیر صاحب دا فلانا عقیدہ سارا ہی ہوئی ہو گیا سارے فلانے صاحب دا فلانا عقیدہ یہ اللہ تھانو ہی تو عقل دیتی نا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وصال تو کچھ لمحات کچھ دی پہلے رو رہے نا آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر پوچھا ابا جی رونے کیوں ہو آپ ارشاد فرمایا بس ویسے رو رہے ہیں آپ فرمایا کوئی تکلیف ہے ارشاد فرمایا نہیں کوئی تکلیف نہیں پھر آپ نے بیٹے عرض کی تھا کیوں رو رہے ہو آپ نے ارشاد فرمایا بیٹا گل ہے میں سوچ رہا پیا سو کہ اللہ اگر قیامت دی میرے کو پوچھ لیا عمر اتنا عرصہ تا اسلام قبول کیوں نہیں کیتا اتنی عمر تو اسلام قبول کیوں نہیں کیتا میں تنو عقل عطا نہیں کیتی ہے جو اپنے عقل نہ نہیں سوچائی کہ رب وحدہ لا شریک تو عمر رب دی بارگاہ کیڑا جواب دے سی اللہ تھانو عقل نہیں دیتی اللہ تو انہیں سوچ عطا نہیں فرمائی
اگر اللہ کل پوچھ لیا تو کھل سارے کلمہ پڑھانا اللہ کھل پوچھ لیا کہ میں تو انہوں عقل سلیم عطا فرمائی ہوئی دین دے معاملے تو اپنی عقل بند کیوں کر لیں دے آئے اپنے عقل تے پردہ کیوں پا لیں دے آئے اپنے عقل تے کپڑا کیوں پا لیں دے آئے میں تو انہوں سوچ دی عقل عطا فرمائی ہے استعمال کیوں نہیں کیتا ہی تو کیڑا جواب دے سبحان اللہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ امام حسین علیہ السلام آپ دی ولادت با سعادت بیکھو آپ دی 50 سال دی عمر بیکھو جڑی آپ 50 سال زندگی گزاری اس زندگی دا ایک لمحہ تے بیکھو بس ایک کوئی 10 دن ہے امام پاک دی زندگی ہے اتنی باقی 50 سال کدے گئے سیدنا صدیق اکبر دے دوری چاپ بچے عمر فاروق دے دوری چاپ بچے عثمان غنی دے دوری جتنے غزوات ہوئے امام حسن اور امام حسین اس سے شامل ہوں مجاہدین امام حسن اور امام حسین اور اللہ ارشاد فرمائے جرا ایمان لایا ہوئے تھے اللہ دے راہ تے جہاد کرے وہ تو سب تو بڑا مومن ہے دور کی میں آ سکتا ہے امام حسین باغی ہے سبحان اللہ شہادت حسین 10 دنہ دی صرف بیان کر دی تھی 22 رجب تو کربلا شروع ہویا جس ٹائم اس خلافت اعلان کیتا اسا کہا لے بیت اللبو کی دیا کیونکہ اس نے پتا ہی باقی سارے لوگ جھک جاسن یہ سر کٹیتا جاسن لیکن جھکڑے نہیں ہیں یزید کو معلوم ہے اس واسطے اگر مدینہ جاندے اٹھا پیغام پہنچ گئے مکہ جاندے اٹھا پیغام پہنچ گئے بسر جاندے اٹھے پیغام پہنچ گئے کہ یزید دی بیعت کر لو یزید دی حد بیعت کر لو امام علی مقام ہے نہیں فرمایا میں بیعت نہیں کرنی یہی بڑی قابل غور سنا والی گل ہے امام پاک یہ نہیں فرمایا میں بیعت نہیں کردا امام پاک فرمایا میں کی میں بیعت کرا اے لفظ کہ میں ایسے شخص دی بیعت کرا جڑا دین دا دشمن میں ایسے شخص دی بیعت کرا جڑے میرے نانے دی شریعت تمام حد ختم کر دیتی ہیں میں ایسے شخص دی بیعت کرا جڑے قرآن دے مرحیات نو جائز تے حلال قرار دیتی تس میں ایسے شخص دی بیعت کرا جس ماں تے بیٹی نال نکاح جائز کر دیتا ہے کلمہ پڑھانا لے نو اتنا دا پتہ ہے نا بھائی جڑا کلمہ پڑھانا لے انہوں اتنا دا پتہ ہے نا بھئی ماں نال نکاح حرام ہے بہن نال نکاح حرام ہے اتنا دا پتہ ہے کہ نہیں ہے اور ہر کلمہ پڑھانا لے نو اتنی دا واقفیت ہے یا نہیں ہے بھئی ماں نال نکاح حرام ہے شراب حرام ہے اتنا دا پتہ ہے قرآنی دنیا چیزیں حرام ہیں انہوں نہ سازیں اگر بے حیائی کی وجہ تو کوئی شراب پی رہے وہ لانتی ہے گناہگار ہے گناہ کبیرہ دا مرتخب ہے لیکن اتنا انہوں پتہ ضرور ہے بے قرآنی شراب حرام امام علی مقام فرمائے میں ایسے شخص سے حد تے بیعت کرا جنہیں میرے نانے دی دین یا دھجیاں اڑا دی تھی اس طرح امام علی مقام مدینہ المنورہ چلوانا ہے اس وقت میرے امام دی قیام مدینہ المنورہ چاہیے آپ دے گھوڑے دی لگام حضرت ابن عباس پکڑ لی عبداللہ بن عباس جنہ دنان ہے تو وہ صحابہ کی دے آنے صحابہ موجود ہیں آپ عرض کی تھی حضور ایک کوفی تھوڑے بابدی قاتل ہیں ایک کوفی بے وفائی انہوں دانوں خطانہ بلائے لیکن بے وفائی یہ دھوکہ دے رہے ہیں امام پاک کے ہی جملے ارشاد فرمائے اگر کل قیامت دی نانا دی بارگاہ انہاں پیش کر دیتا میں نو کہ ایسا حسین نو بلائیں دے رہے تھے حسین نہ آیا میں کیا اکسا میں نو اپنا کمبہ پہ آئی میں نانا نو کی جواب دے سا میں اپنے پردے داران دی حفاظت کرتا رہا میں نانے نو کی جواب دے سا میں مسیم علی اسر دی حفاظت کرتا رہا میں کی جواب دے سا نانے نو کہ میں نے اپنی جان پہ آ دی میں کوفیوں دے در تو انہاں دی امامت کرامان واسطے تے خلافت واسطے نہیں گیا سا اس واسطے تمام صحابہ کرام رائی دے برابر ہی کسی دے بارے دلی شک ہی پیدا نہ کرے گے تمام صحابہ موجود ہیں اور نال لائے امام پاک فرمایا نہیں اس نے صرف میری ضرورت ہے تو مدینے چلاؤ اور میں نہیں چاہتا جو میری وجہ تو میرے نانے دے مقدس شہر دے اندر خون پانی دے طرح بایا جائے سبحان اللہ تو جس ٹائم امام پاک کربلا پہنچ گئے بڑا طویل سفر ہے تاریخ پڑھو لفظ بلفظ پڑھو اور کسی لکھانا لے مورخ انسان دے بچے مورخ دی پڑھو اس چنے پڑھو جیسا اپنی کہانی بھی شروع کر دیتی ہوئے اپنا عقیدہ شروع کر دیتا ہوئے نہیں حقیقی تاریخ پڑھ مدینہ المنورج اچھا ہون بدبختی ہے نا آنے دے روزہ تے الوداعی جملے آکھن واسطے جس ٹائم امام علی مقام گئے اور کوئی بدبخت کسے چوراہے تے کھڑا ہو گئے کوئی اپنی مسجد ممبر تے بیٹھ کے بھئی روزے تے جا کے جو گئے تے کیڑے الفاظ آکھے نانے کیڑے الفاظ آکھے حسین نواسے کیڑے الفاظ آکھے حسین
کیڑے الفاظ آکھے اسے کہ نانا تیرے شہر میں چھوڑ کے جا رہے ہیں. ذرا دل تے ہاتھ رکھ جڑی گلیاں چ پرورش پائی ہوئے, جڑی شہر وچ رہ کے نانے دے کندھاں تے سواری کیتی ہوئے, جڑی شہر وچ رہ کے نانے دی زلفاں نو مہارا بنایا ہوئے, جڑے شہر وچ رہ کے مدینہ المنورہ دی گلیاں چ رہ کے تمام صحابہ اپنی آنکھاں وچھا کے بیٹھے ہوئے, نواسے رسول آ رہے ہیں, نواسے رسول آ رہے ہیں, جنہاں گلیاں چ پوری زندگی بسر کیتی ہوئے, تے نانے دے مقدس شہر چھوڑنا اتنا آسان ہے. پھر نانے دے روزے تے حاضری دیوان دے دوران تو اپنے تصور نو سامنے رکھ کہ اگر تینوں پردیس ہچ کسے کام نہ لی جاونا ہوئے تو اپنے گھرانوں الوداع کرن لگے بھاویں جتنا سخت دل کیوں نہ ہوئے. ایک دفعہ تیری آنکھاں چ اتھرو آ جاندن, ایک دفعہ آنکھاں چ آنسو آ جاندن کہ اماں سفر تے جا رہے ہیں, بابا سفر تے جا رہے ہیں, گھر والے سفر تے جا رہے ہیں, تے اج نانا دے روزے تے جا کے حسین ہی تیری آکھنا نے میں سفر تے جا رہے ہیں. اس تو اگلی بڑی اہم گل ہے عقیدے دی. ایک گل جان کے میں چھوڑ ہی جانا ہے, میں تھانوں آخر تے سناونی ہے گل. اس تو اہم گل بھائی امام علی مقام اپنے نانے دے روزے مقدس تے حاضر ہوئے, اجازت لئی دین بچاون دی خاطر, اپنے نانے دے دین دی حفاظت دی خاطر. تے سارے لوگ تو موجود ہیں, کوفے چی موجود ہیں, نجف 40 کلومیٹر تے آئی 40 میلاں تے اتھاں تے لوگ موجود ہیں. علی پاک دا روزہ پاک جتھا ہے اتھے تے علی دے محبان علی موجود ہیں. انہاں سارا چو کوئی اگا نہ ودا, کیوں نہ ودے آخر وجہ سارے دے سارے لوگ سوا چند لوگاں دے یہ ضرور تسلیم کرتے ہیں کہ یزید دے اہل نہیں ہیں, لیکن کہنو مال پیارا, کہنو اولاد پیاری, کسی نو گھر پیارا, دین نال کسی نو پیار نہیں ہے, لیکن جنہیں نانے دی زبان چوسی ہوئی ہے, جس نانے دے گودی پرورش پائی ہوئی ہے, جس فاطمہ تو زہرا دا دودھ پیتا ہے, جس علی المرتضیٰ دا خون دی دیا رگاں تھائی, ساکہ اگر کوئی ہور نام میدان وچ لیکن نواسے رسول ضرور آسی. باطل دے سامنے اگر کلائی مقابل ہوئے تو اہل بیت دا کوئی نہ کوئی موجود ہے. اس واسطے اہل بیت تے اعتراض کرن تو پہلے اپنے گریبانی ضرور جا کے بہنا قربانیاں کتنی دیتیاں ہیں. ایک قدم دی گل ہے, یہ سن 60 ہجری دی گل ہے. 22 رجب نو جس ٹائم پیغام پہنچے تے امام علی مقام 60 ہجری نو مدینہ المنورہ چ اپنے نانے دے روزہ پاک تے جا کے سلام کرن گئے, الوداعی سلام آندے پے. قدم دی گل ہے 60 ہجری دی گل ہے. کہ اگر کوئی پڑھا لکھا تو انہوں آکھے, پڑھا لکھا کہ میرے نزدیک تو جاہلی ہے, اس علاوہ تو مشروع کوئی جملہ نہیں استعمال کر سکتا. او سکے دی نانے دی زندگی جیڑا کو درس کر نانے مرن تو بعد انہوں نے کیڑا پتہ میرے روزے تے کون آیا. آدھے نہ لوگ آدھے نہ تو پھر سون آدھے تاج اپنے عقیدے تے مہر لا کے دا. وہ تو 60 ہجری آئی, 557 ہجری دی گل سن. 557 ہجری رفاع کبیرے دا ایک سید زادہ اپنے نانے دے روزے مبارک تے گیا, جیتا نام سید کبیر احمد رفاعی رحمت اللہ تعالی علیہ. لوگاں پوچھا شادی کدے جاندے ہو, عرض کیتا نانے نو ملن جاؤں. دل خیال آیا آج نانے پاک کل کوئی تحفہ لے کے جاونا ہے. واپسی لوگاں میرے کل پوچھنے نانے کل ہو آئے ہو. نانے دے روزے تے جا کے اس مبارک قبر انور تے ہاتھ رکھ کے آواز جیتی سید کبیر احمد رفاعی, نانا اپنا ہاتھ باہر کٹو, کبیر احمد رفاعی تو انہیں ہاتھ میں بوسا دے ہوئے. ایک بندہ نہیں, دو نہیں, 74,000 لوگ موجود, جنہاں سیدنا عبدالقادر جیلانی موجود ہیں. تیرے تے میرے محبوب نبی 557 سال وصال باقبال کے بعد اپنا ہاتھ مبارک باہر کٹھا, سید کبیر احمد رفاعی رحمت اللہ علیہ اس مبارک ہاتھ نو بوسا دیتا, اپنے نانے دے ہاتھ نو بوسا دے کے پھر وہ مبارک 10 روزے مبارک ہی چلا گیا. تیرے نبی 5.5 سال اپنے روزے انواری شو اپنے نواسے واسطے ہاتھ کر سکتے. وہ اپنے اس حقیقی نواسے نو باہر نکل کے گلے نہ ملا اسی, وہ اپنے اس نواسے دے متھے نو بوسا نہ دیتا اسی, اس نواسے نو تسلی تے ثابت قدمے دی دعا نہ دیتی اسی. شروع مدد نہیں آتے تکیہ نے. سبحان اللہ. نانے نے اپنے نواسے دی مدد نہ کیتی تے تھوڑی کیڑی کرنی ہے.
تے علیل مرتضی 40 میلوں تے انہوں نے اپنے بیٹے دی مدد نہ کی دی دے بدبختہ مدد آدھے گئے انہوں نے یہ نہیں پتا تو تا صرف یہی سمجھنا حسین دا سر کٹے لیکن میرے گل سن ساڑے گل سن جنہاں دے خون حسین ہے تنہوں کیڑا پتا وہ جلدی انا نہیں تھے آگ لگے وہ جلدی انا نہیں تھے آگ لگے کربلا کا شاہ حسین تو ساکھنا یا حسین کربلا کا شاہ حسین یا حسین یا حسین دونے ہاتھ ساکھے حسینیت نال محبت اظہار کر کے کربلا کا شاہ حسین یا حسین یا حسین کربلا کا شاہ حسین یا حسین یا حسین حسین دی محبت رکھیتا سادے کول پوچھ کتنی ہے مدینہ المنورہ تو مکہ المنورہ آ گئے بہت سارے لوگاں منتاں کھیتیاں لیکن ارشاد فرمایا نہیں نانے دے دین دی گل لے سارا کچھ قربان کرن تو بعد بڑے درد بڑے جملے لوگ بیان کر لیتے لیکن اتنا آسان نہیں ہے بیان کرنا اگر تاریخ دے حوالے نال حقیقی تاریخ دے حوالے نال دیکھو اس ٹائم سید کائنات سید زینب بنت فاطمہ اپنے اس خیمے مبارک دی جالی مبارک کی چوں اس سوراخ مبارک چوں دیکھ رہی ہیں نا کہ امام علی مقام حضرت قاسم نے اٹھا کے لے کے آ رہے ہیں تو اتنا قد مبارک ہے امام قاسم نا ریت تے پیر لگ رہے ہیں نشان بڑھ رہے ہیں سبحان اللہ تھوڑا جیا تو سوچ لو یار امام علی مقام آلِ بیت نال بغض رکھ لیکن تھوڑا جیا تو خیال کر جا ایک نہیں دو نہیں 72 لاشاں خیمے دے اندر موجود ہیں بغیر کفن دے موجود ہیں بغیر سرہ دے موجود ہیں لیکن امام میدان کربلا جا کے پھر صدا کیڑی بلند کی تھی سبحان اللہ کیڑی صدا بلند کی تھی سیدہ کائنات سید زینب بنت فاطمہ جس ٹائم عرض کی تھی نا بھیا بھائی جان میں نے نال آمن دو میں تھانوں روانہ کرن واسطے آ رہی ہوں اور اس وقت جس ٹائم آپ حضرت علی اکبر اور حضرت قاسم نے لائے کے آئے نا اس وقت حضرت زینب دے جذبات اور آپ دی صبر دا پیمانہ بالکل لبریز ہو گیا اندروں آواز دیتی باہر آمان واسطے امام پاک فرمایا نہیں نانے دی دین تے شریعت نو کھانے نہ کر نانے دی اجازت نہیں ہے خیمے تو باہر آ جا خیمے دے اندر جائے 72 نہیں اور 72,000 میں نانے دے ٹھیک تے قربان کرن واسطے آ سبحان اللہ ایک نہیں دو نہیں اور صرف جوان نہیں صرف مجاہد نہیں اور 6 ماد علی اصغر اور امام پاک اس خون پاک دا جلو آسمان دی طرف سٹا نا تو ارشاد فرمایا مالک دی بارگاہ مالک راضی ہو جا ہونتے راضی ہو جا مالک معصوم تو لے کے جوانہ تک دیکھے پھر یہ ارشاد نہیں فرمایا آخری خطبہ سنے امام دا یزیدیاں نو مخاطب کر کے ارشاد فرمایا تو سنجھان دے ہو میں کون ہاں تو سنجھان دے ہو میں کون ہاں میں نواسہ رسول ہاں تھانو پتہ ہے میں نانے دیا زلفہ نو مہارا بڑھے نا تھانو پتہ ہے میں نانے دی زبان چوسی آخری خطبہ اتنیاں لاشاں سامنے رکھن دے باوجود ہی انہوں نے دین دی طرف بلاونا دوزخ دی آگ تو بچاونا صرف سائدہ دا کام ہے سبحان اللہ ہر کسی دا کام نہیں ہے اے صرف سادات دا کام ہے انہوں نے خون ہی جو وفا شامل ہے انہوں نے وفا دی گھٹی لگی ہوئی ہے 72 تن قربان کرن تو بعد یزیدیاں الخطاب دے الفاظ ہیں کہ اللہ دے محبوب فرمائے کہے مومن دا خون جائز نہیں ہے سوا 3 لوگ آندے کہ جڑے کسی نو قتل کیتا ہوئے تو بدلے قتل کرنا جڑا دین تو پھر گیا ہوئے اس نو قتل کرنا جڑے کسی زنا کیتا ہوئے اس نو سنگسار کرنا تسا حسین جنہ دنہ چو کوئی علامت پائی انہاں کا نہیں پائی پھر فرمایا میں نو پہچانو لیکن انہوں نے دروازے بند ہو چکے ہیں نا اتوانو عرض کرنا مطلب ہے کہ 72 قربان کرن تو بعد پھر نانے دی امت دی فکر کہ کہیں میری وجہ تو اے سارے یزیدی جہنم بیچنا چلے جاویں کوئی فکر بات جاوے اساں تب
2 فٹ بننے دے اگر رولا ہوئے تو بندہ مار چھوڑ دے ہو 2 گز زمین دے پچھو لڑائی ہو جاندی نا رشتے دی وجہ تو دروازے تے آون جاون بند ہو جاندے ہونی تو آکھیں بھائی حسین باغی آئی تو میں تنو ہور تو کچھ نہ آکھ سکتا ہے آدھا بھائی اللہ تنو ہدایت دے سبحان اللہ اس پاک قرآن نو کن پڑھنا ہے انداز حسین تو سکھ لے سبحان اللہ اس پاک قرآن نو کن پڑھنا ہے انداز حسین تو سکھ لے ہو کا حق دا حاکم کن دینا ہے آواز حسین تو سکھ لے جب شوق شباز جب بندے دا پرواز حسین تو سکھ لے تنو وال بندگی دا آج آسی ہے نماز حسین تو سکھ لے سبحان اللہ تنو وال بندگی دا آج آسی ہے نماز حسین تو سکھ لے سبحان اللہ محبت حسین اتمامن آلے ہو میں وہ گل ہارے جان کے تھوڑی جی چھوڑ آیا کہ سید کائنات نو میرے امام فرمائے شریعت نو کانڈ نہیں کرنی میں تا نانے دے دین دی حفاظت واسطے آیا تو خیمے تو باہر آ گئی تو نانے نو میں کی منہ بھی کھیسا تے اج زینب نال پیار کرنا دی اگر بغیر پردے دے روڈاں دے ہوئے تے امام علی مقام تے شریعت دی مطالعہ دی پیروی کرن والی غم حسین دے نام تے گھر تو باہر غیر محرم نال ہوئے محبت نہیں ہے محبت ہے شریعت سامنے ہوئے تے غم حسین انج مناؤ سبحان اللہ اے حسینیاں دا غم مناون دا طریقہ ہے سمجھ گئے ہو گل کے نہیں سمجھے ہو سبحان اللہ اس انداز وچ غم منا اور صرف 10 دن نہیں الحمدللہ اسا پورا سال امام علی مقام دا غم منانے ہیں اور اس انداز اتنا ہی منانے ہیں اسا امام اعظم امام حسین امام علی مقام دے اس منشور دی حفاظت کرتے ہیں قرآن پڑھ کے قرآن پڑھا کے حفاظت کرتے ہیں حدیث پڑھ کے حدیث پڑھا کے حفاظت کرتے ہیں لوگوں نے دین دی تبلیغ کر کے امام علی مقام دے منشور دی حفاظت کر دے ہیں کہ امام جڑے منشور دی خاطر اپنا سب کچھ قربان کر دیتا ہے اسا ہر گھاری ہر چوتھے چک حزب الرحمان دے نام ایک دفتر قائم فرما دیتا اے حسینیت دا منشور ہے اے حسینیت دے زندہ باد ہون دا ثبوت ہے کہ سالا حسین کل ہی زندہ ہی اج ہی زندہ ہے قیامت تک زندہ ہو سی کیونکہ حسین دا منشور زندہ سبحان اللہ امام علی مقام شریعت دے دین دی حفاظت دی خاطر سب کچھ لٹائے نا اور اج دی آل آپ دی آل آج تک اسے منشور دی حفاظت دی خاطر ہر ایک ہاتھی چھات دیوان آلے لو ہر ایک کچہری چاون آلے لو کہ اگر اپنی دنیا اور آخرت سنوارنا چاہتے ہو حسین سب کچھ قربان کر دیتے تو زندگی دے 24 گھنٹہ آدھا گھنٹہ ہی نہیں کاٹ سکتا حسینیت نال پیار آخرت اور دنیا دی کامیابی لیکن اس صورت جس ٹائم شریعت مطالعہ نو سامنے رکھنا جڑے مقام دے کوئی بھی دین دا کم دین دے کم وچ جڑے نو اساں لوگ دین دا نہ لینے نا دین ایک تو واسطے نہیں ہو رہی گلاں دا اگر دین دا نام دے رہے ہیں تو شریعت نو کنڈ ہو رہی ہے تو کہنا ہی دین دا نہ تنو ثواب ہونا ہے تو نہ دین دے کم دا اجر ہونا ہے اس دا ہمیشہ عذاب ہونا تو اگر قرآن دی روح دے مطابق تو غم حسین پاک حسین دا ذکر پاک حسین دا بابا پاک حسین دی اماں پاک حسین دا نانا پاک حسین دا پورا کنبہ پاک حسین دا منشور پاک تو پھر پاکان دا ذکر کتنا بائے کے قریب ہے بابوزو بائے کے قریب ہے تو پاک جگہ تے بائے کے قریب ہے سبحان اللہ کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین یا حسین یا حسین کربلا کا شاہ حسین یا حسین یا حسین حسین زندہ باد ہے نا آؤ اس آیت کی طرف لا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات جڑے اللہ دی راہ شہید ہوئے انہاں نو مردہ گمان ہی نہ کرو تے جنوں مردہ گمان ہی نہیں کرنا پھر اودے واسطے رونا کیا اسانو جڑا احساس غم میں اظہار غم میں او حسین دے شہید ہون تے نہیں ہے حسین تے زندہ ہے او یزید تے ظلم تے ہے کہ ظالم جڑے تو ظلم کی تے نونا تے سانو ظلمہ تیرا تے آنسو آ رہے ہیں کہ تے معصومہ نو پانی بند کر دیتا
تے انہاں تے ہر قسم دے ظلم ڈھائے. اچھا ایک بڑے تصوف دے ماہر عالم دین ایک گل کی تھی تو کمال کر دی تھی. جتنے کربلا دے شہداء ہیں سارے زمین تے لیٹے. رات کو آرام کرنے دی خاطر آرام کیا کرنا ہے مصلی تے بیٹھ کے قرآن پڑھن دی صورت وچ اور شہادت تو بعد زمین تے لیٹے. لیکن پورے انہاں لوگوں اس پورے خیمہ کربلا دے آل السادات اہل بیت وچ ایک ایسا بچہ ہے جڑا زمین تے نہیں لیٹا. کوئی جتنا بڑا مفتی ہوئے کوئی عالم ہوئے اے عارفاں دی گلاں کتاباں وچ گھٹ ہی لبدیاں. ایک ایسا بچہ ہے جڑا زمین تے نہیں لیٹا. وہ دی حکمت دسو. کسے ٹائم امام علی مقام دی گود وچ, کسے ٹائم ام فروہ دی گود وچ, کسے ٹائم حضرت زینب دی گود وچ زمین تے نہیں لیٹا. کوئی بندہ حکمت دس لے وے. علی اصغر زمین تے نہیں لیٹے. اس عارف بڑی گل کی تھی. اس فرمایا اگر علی اصغر زمین تے لیٹ جاندے, زمین تے لیٹ کے اپنی ایڑی مبارک زمین نال ٹکراندے, زمین تو پانی دا چشمہ جاری ہو جاویا, اس دھرتی تے دوتا زمزم دا پانی جاری ہو جاویا. کیونکہ جتے اسماعیل جو ہیں, جتے اسماعیل حضرت اسماعیل زمین تے لیٹے تے پانی جاری ہو گیا. علی اصغر زمین تے لیٹ کے اگر اپنی پیری ایڑی زمین تے مارے نا تو پانی جاری ہو جاویا. رب دی حکمت آئی کہ علی اصغر زمین تے نہیں لیٹے, یا امام علی مقام دی گودی تن, یا ام فروہ دی گودی تن, یا شہر بانو دی شہزادی سکینہ دی گودی تن, یا پپی زینب دی گودی تن. سبحان اللہ. کرے نا کوئی ثابت بھائی علی اصغر زمین تے لے جائے. اہل بیت نال محبت اس طرح ہے. اعلی حضرت عظیم البرکت ارشاد فرمائے بھئی اگر کسی بندے نو نا پاگل کتا, ہلکا کتا آ جائے نا ہم زبان وچ, وہ اگر ہلکا کتا کہہ بندے نو کٹ جاوے نا, جڑے 12 امام نے جو 7 دے نال لکھ کے تے انہوں پانی پیواوے یا اودے گل وچ پواوے ٹھیک ہو جائے سی.